بیوی رو کے کہنے لگی میں اس واسطے نہیں دسیا اے یہودیاں دا محلہ ہے کہ اج ساڈے گھر روندیاں آوازیں آئیاں انہاں یہودیاں نے میں نے مارنے نے مسلماناں دا نبی انہاں دے گھر آیا انہاں دے گھر رونے پے گئے میرا خیال تھی جدوں نبی کریم تشریف لے جان گے دوویں میاں بیوی رل کے رو لواں گے نوجوان دوویں روندے روندے نبی کریم دی بارگاہ دے اندر آئے میرے آقا فرمایا روندے کیوں عرض کیتی کملی والیا تسی کھانا شروع کرو بچیاں نہیں ہونا سنیا بچے دنیا تو ٹر گئے میرے نبی نے فرمایا جابر مینوں پتراں دی اللہ شاہ لے جاؤ فرمایا میں رحمت للعالمین کہ میں آواں رونے مک جاندے فرمایا جے میں اج تواڈے بیڑے آیا رون دیاں آوازاں آ گئیاں انہاں شریکاں میں مورنے انہاں دے بیڑے نبی آیا انہاں دے بیڑے رونے پے گئے فرمایا میں تے رونے مکان آیا سا میرے نبی بچیاں دی اللہ شاہ دے قریب آئے فرمایا قم باذن اللہ اٹھو اللہ دے حکم دے نال اٹھو بچے کلمہ پڑھ دے اٹھ کے بیٹھ گئے میرے نبی فرمایا آؤ میرے نال کھانا کھاؤ بچے رل کے نبی نال کھانا کھا جاؤ جدو نبی کریم نے دعا کی تھی بچے نے اپنی بکری دیاں ہڈیاں دیکھیاں کہنے لگے یا رسول اللہ اسی تے بکری دا نال کھیڑ دے رہے ہیں تسی بکری کھا چلے ہو اسی کادے نال کھیڑاں گے میرے نبی نے فرمایا کی چاہندے ہو عرض کردے نے کملی والیا کہ میں سانو زندہ کیتا ہی بکری بھی کر دے میرے نبی نے بکری دیاں ہڈیاں دے ہاتھ پھیرے فرمایا قم باذن اللہ بکری میں کر دی اٹھ